أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على السلام حي على السلام حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله السلام عليكم الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا
له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. إنما يريد الله ليذهب عنكم الرجس سوائے اس دے نہیں اللہ تعالی ارادہ فرماندے نے کہ نبی دے اہل بیت تو کہ نبی دے اہل بیت نو پاک کر دیتا جائے. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت. نبی دے اہل بیت اللہ ارادہ فرماندے نے کہ ناپاکی نو تواڈے تو دور کر دیوے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اور تانوں بالکل پاک تے صاف کر دیتا جائے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد
بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں پارا سپارے دا رکوع پہلا سورت دا نام سورہ احزاب سورت دا رکوع چوتھا بحیثیت ایک مسلمان دے ہر آدمی دا اے عقیدہ اور ایمان ہے وے اور ہونا چاہیے کہ آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے ساری اولاد آدم چوں افضل بہتر اور سب نالوں اعلیٰ بنایا پھر اے دے نال اگلی بات یہ کہ پیارے پیغمبر علیہ السلام خود اللہ نے تے آپ دی ذات پاک وال جدی نسبت ہو جائے جدا تعلق نبی نال جڑ جائے اللہ ذوالجلال نے انہوں بھی افضل اور اعلیٰ بنا دیتا ہے۔ تسی اندازہ فرماؤ کہ اس پیارے پیغمبر علیہ السلام دا مقام اور منصب اتنا اعلیٰ کہ عام جڑے لوگ آئے نے بڑا دور دراز دا پینڈا کر کے آئے نے لمبیاں مسافتاں طے کر کے آئے نے کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی روم تو چل کے صہیب آیا کوئی حبش تو چل کے بلال آیا نبی نال کوئی رشتہ نہیں نہ برادریوں نہ چاچیوں تایوں ماسیوں پھوپھیوں کوئی رشتہ نہیں بلال غلام ابن غلام سلمان عرب دا رہن والا رضی اللہ تعالی عنہ لیکن
پیارے پیغمبر علیہ السلام دے لڑ لگے صحبت ملی کلمہ نبی دا پڑھیا تے نبی دی صحبت تے نبی دی نسبت نال اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو اینا شان اور مرتبہ عطا فرمایا کہ انہاں دی شان اندر انہاں دیاں صفتاں بنا کے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے۔ جدوں اے دور دراز تو آن والیاں دی حالت اے وے تے پھر نبی دے خاندان اگرچہ اسلام دے اندر خاندان نہیں ویکھے جاندے، حسب نسب نہیں دیکھیا جاندا، لیکن اے بہرحال امتیاز تے ہے نا کہ جنہاں نو پیارے پیغمبر علیہ السلام دی صرف صحبت نہیں ملی، او پیارے پیغمبر علیہ السلام دے گھر رہن والے پیارے پیغمبر علیہ السلام دے نال زندگی بسر کرنے والے حضور علیہ السلام دے نال اپنے دن اور راتاں گزارنے والے پیارے پیغمبر علیہ السلام دی معیت دے اندر دن رات بسر کرنے والے، اور اے دے نال پھر انہاں نو اسلام بھی نصیب ہویا، نبی دی تابعداری تے فرما برداری بھی نصیب ہوئی ہے، شرف صحابیت بھی اللہ ذوالجلال نے عطا فرمایا۔ اے تھوڑا مقام نہیں، پیارے پیغمبر علیہ السلام آپ دے سارے گھر والے سارے اہل بیت، میں یہ دی تفصیل چ نہیں جانا چاہتا کہ اہل بیت اندر کون کون شامل نے، پیارے پیغمبر اے انشاءاللہ پھر کسی موقع تے ضرور میں تواڈی خدمت دے اندر پیش کراں گا، لیکن پیارے پیغمبر علیہ السلام آپ دے اہل بیت دے متعلق رب العالمین نے بطور خاص ازواج مطہرات اور امہات المومنین نو شامل فرمایا، اور شامل فرما کے اللہ نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے یا نساء النبی یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ بطور خاص پیارے پیغمبر علیہ السلام دیاں ازواج مطہرات دا اللہ نے تذکرہ فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔ رب العالمین نے بطور خاص پیارے پیغمبر علیہ السلام دے ازواج مطہرات دا تذکرہ فرمایا۔ ہن ویکھو نا
نبی علیہ الصلوۃ والسلام دیاں گھر والیاں اور آپ دیاں گھر والیاں چو ایک گھر والی حضرت ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے اللہ جتھے تیرے پاک پیغمبر دی زوجہ محترمہ تے ساڈی اما جان لیٹیاں نے انہاں تے کروڑا رحمتاں دیاں بارشاں نازل فرمان پروانیوں قرآن دیو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے اندر حضور علیہ السلام دیاں ازواج مطہرات بھی نے اہل بیت دے اندر بطور خاص جنہاں نو دعا کر کے نبی علیہ الصلوۃ والسلام نے اہل بیت دے اندر شامل فرمایا انہاں چو سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے جنہاں نو نبی علیہ السلام نے دعا فرما کے بطور خاص اہل بیت دے اندر شامل فرمایا انہاں چو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے جنہاں نو اہل بیت دے اندر نبی نے بطور خاص دعا کر کے شامل فرمایا انہاں چو حضرت حسن بھی نے اور انہاں چو حضرت حسین بھی نے رضی اللہ تعالی عنہما پیاریو آؤ ذرا جڑی بات میں سمجھانا چاہنا کہ سیدنا جناب حسین رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ اللہ تیرے پاک پیغمبر دے نواسے نے انہاں تے بھی کروڑا رحمتاں دیاں بارشاں برسان پیارے پیغمبر علیہ السلام دے اہل بیت وچوں حضرت حسن بھی نے آپ دے اہل بیت وچوں سیدنا حضرت حسین بھی نے رضی اللہ تعالی عنہما میں جڑی بات عرض کرنا چاہنا کہ خانوادہ حسین کتنا عظیم ہے خانوادہ حسین کتنا اعلی خانوادہ حسین کتنی عظمت والا خانوادہ حسین کتنے احترام والا اللہ اللہ تسی اندازہ فرماؤ ایتھے اسی وینے ہاں لوکاں دا حسب نسب وینے ہاں لو جناب فلاں جیڑا او فلاں شاہ صاحب دا بیٹا او فلانا شاہ صاحب دا پوتا او فلانا جی اونا دا پڑ پوتا اسی انہوں نظر ادب نال نظر احترام نہ وینے ہاں اسی وینے کدی جان دا اتفاق ہوئے شیخ الاسلام مولانا ثناء اللہ امر شری رحمت اللہ علیہ انہاں دے شہر سرگودا دے اندر اسی آنے یار بڑی عظیم ہستی سر بڑی عظیم شخصیت سر انہاں دے بیٹیاں چو کوئی ہے وے انہاں دے پوتیاں چو کوئی ہے وے انہاں دے پڑ پوتیاں چو کوئی ہے وے بندہ انہاں نہ ملاقات کر لیا اے بڑی ہستی دے خانوادے چونے ہاں چلے جاؤ ستیانے بنگلے چلے جاؤ اسی جا کے پوچھنے ایتھے ایک بابا لیٹے سمسام اللہ او دیتے رحمت دی برخہ نازل فرمائے بڑا عظیم آدمی سی دین نال بڑا پیار نبی دی سنت نبی دے نال بڑا پیار کوئی انہاں دے خاندان چو بندہ ہوئے انہوں نے آکھیا جی فلانا انہاں دا دوترا فلانا انہاں دا پڑ پوتڑا ہے اسی جناب جائیے راول پنڈی دے علاقے سید حبیب الرحمان شاہ رحمت اللہ علیہ اچھا یار انہاں دے بچیاں جو کسے نہ ملاقات کروا دیو گجراں والے چلے جاؤ حضرت سلفی دے خاندان چو کسے نہ ملاقات کروا دیو ہاں کاموں کی آ جاؤ حضرت یزدانی دے بچے انہاں دے خاندان نہ ملاقات ہو جا حضرت سید شاہ عبد الغنی رحمت اللہ علیہ انہاں دے خاندان چو یار کوئی فرد ہوئے تے چلو او دے نہ ملاقات کر لئیے میں قربان جاؤں صدقے جاؤں او خانوادہ حسین کتنا آلہ کتنا بالا اور انہاں دا شان کیسا حسین دا مقام تے عظمت دا اندازہ فرما لو جی دی ماں فاطمہ
رضی اللہ تعالی اللہ کون جناب حسین رضی اللہ تعالی عنہ جس حسین دی ماں فاطمہ کون جناب حسین جس حسین دیاں تین خالہ نے تین ماسیاں نے حضرت بی بی ام کلثوم سیدہ رقیہ اور حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہن تین ماسیاں حضرت حسین دیاں نبی علیہ السلام دیاں بیٹیاں اور میں قربان جاواں کون جناب حسین جدے تین ماموں حضرت قاسم میرے پاک پیغمبر علیہ السلام دے بیٹے حضرت عبداللہ طیب و طاہر میرے پاک پیغمبر دے لخت جگر حضرت ابراہیم میرے پاک پیغمبر علیہ السلام دے لخت جگر اور جدے ماموں قاسم عبداللہ تے ابراہیم جدیاں ماسیاں ام کلثوم رقیہ تے سیدہ زینب جدی ماں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میں تھوڑا جا اور اگے جاواں کون جناب حسین جدا باپ علی المرتضی کون جناب حسین جدا باپ جناب علی المرتضی کون جناب حسین جدے چچا جناب جعفر رضی اللہ تعالی عنہ اور جان دے ہونا کون جناب جعفر نے میرے پاک پیغمبر علیہ السلام نے جس جعفر دی شہادت دے موقع تھے آمنہ دے لال علیہ السلام نے اپنی محبت دا اظہار فرمایا سینا حضرت جعفر غزوہ موتا دے اندر آپ جامع شہادت نوش فرما جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام انج مسجد نبوی دے اندر جلوہ افروز نے مسجد دے اندر تشریف فرمانے آکے دسن والے نے دسیا خبران دیتیاں اللہ دے پیارے نبی جی موتا دی جنگ دے اندر اور صحابہ دے نال نال جناب جعفر بھی جامع شہادت نوش فرما چکے نے میرے پاک پیغمبر علیہ السلام مسجد چوں اٹھے آپ جناب جعفر دے کار تشریف لے جاندے نے اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام آپ اللہ دے نبی بھی نے شہادت دا مرتبے دا بھی پتا ہے شہادت دی عظمت دا بھی پتا ہے شہید دا منصب تے شہید دا مقام کنا اے بھی میرے آقا علیہ السلام نو پتا پر میں تے کہا کرنا مقاموں کی والے ہو اردہ گرتو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو عظمتاں اپنی جگہ نے شان اپنی جگہ ہے پر جان والے ہاں دے غم اپنی جگہ نے جان والیاں دے صدمے اپنی جگہ نے جان والیاں دیاں جدائیاں دے غم ضرور بندے دے دل تے اثرات مرتب کر دینے پیارے پیغمبر نو شہداء دی عظمت دا بھی پتا بلکہ آپ بیان فرمایا آقا مسجد نبوی چوں اٹھے آپ جناب جعفر دے کار تشریف لے جان دینے دروازہ کھٹ کھٹ آیا اجازتہ ملیاں آپ اندر تشریف لے جاندے نے پیارے پیغمبر علیہ السلام آپ دے چاچے دے پتر جعفر دا کارے میرے پاک پیغمبر نے جناب جعفر دی زوجہ محترمہ آپ نو آواز دے کے بلایا آپ فرماندے نے میرے جعفر دے بچے کتھے نے نکے نکے معصوم بچے جناب جعفر دے اللہ دے پیارے نبی جی کتے بچے کھیل دے ہونگے اسماء بنت عمیر میرے پاک نبی نو عرض کر دیا نے سونیا کھیل دے ہونگے بچے آپ فرماندے نے انہاں بچیاں نو ذرا بلانا بچیاں نو لے آندہ جاندہ انج میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے اپنی گود مبارک دے اندر انہاں بچیاں نو
سمیٹیا کدی ایک بچے دے سر تے پیار رکھ دینے کدی دوجے بچے دے سر تے محبت دا ہاتھ رکھ دینے کدی میرے آقا نہ بچے آنو بوسے دین دینے دے نال چھم چھم میرے پیغمبر دیاں اکھاں برس پیانے پیارے پیغمبر دیاں اکھاں جو زاروں کے تار آنسوਆਂ دیاں چڑیاں لگیاں نے اللہ اللہ اسماء بنت امیس اگے بڑھ دیاں نے حیران جیاں ہو جان دیاں نے اللہ دے پیارے نبی جی خیریت ہے وینا کیویں بچیاں نالے بوسے دین دے ہو پیا نالے بچیاں نہ پیار کر دے ہو پیا نالے سونے ہو اکھاں چو آنسو بہان دے ہو پیا وجہ کی یہ خیریت ہے نا آپ فرما دے نے اسماء آج میرے جعفر دے بچے یتیم ہو گئے نے اسماء آج جعفر دنیا دا سفر مکا گئے نے آج میرے جعفر دے بچیاں دو سر تو باپ دا سایہ اٹھ گیا ہے باپ دیاں محبتاں باپ دیاں شفقتاں دا سایہ اٹھ گیا ہے کاموں کی والے ہو سارا جگ پیار کرن والا ہووے باپ والی شفقت نہیں دے سکتا سارا جہان محبتاں چھاور کرن والا ہووے امی والا پیار کوئی نہیں دے سکتا دعا کریا کر معصوماں دے سر تے اللہ ماپیاں دا سایہ سلامت رکھے مرضیاں میرے مولا دیاں پیارے پیغمبر علیہ السلام دا پیارا نواسا کون جناب حسین جدے چچا جناب جعفر نے جنہاں نو میرے آقا نے فرمایا اسماء پریشان نہ ہو دل نہ چھوٹا کر عرش والے نے خبراں دیتیاں نے اے دونوں بازو میدان جنگ دے اندر کٹ چکے نے اللہ نے انہاں دوواں بازوਆਂ دے بدلے جعفر نو جنت وچ اڈن واسطے دو پر عطا فرما دیتے نے او جعفر کون جناب حسنین دے چچا جان اور کون میرے حسین نے ہاں قربان جاواں جی دی پھپھی حضرت بی بی ام ہانی رضی اللہ تعالی عنہا جے دے گھر وچوں باسیرت نگاراں دے مطابق جے دے گھر وچوں میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج دا سفر کرن واسطے تشریف لے گئے او ام ہانی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آپ دی صحابیہ وی نے آپ دے چاچے دی تی بہن بھی ام ہانی لگ دیے او ام ہانی حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ او نا دی پھپھی جان نے اللہ جتھے اے سارے لیٹے نے مولا اونا تے کروڑا رحمتاں دیاں بارشاں نازل فرمانا اور سب تو وڈی گالے کاموں کی والے ہو کون حسین جدے نانا محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم کون جناب حسین جنہ دے نانا مصطفیٰ نے اور کون جناب حسین نے میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دی نور نظر حضرت بی بی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے جس مانو اللہ نے اے شہزادے دو عطا فرمائے نے ایک دا نام حسن ایک دا نام حسن ایک دا نام حسین آج جوڑا میرے پاک پیغمبر علیہ السلام دا اور پتہ جے کس ماں دے لال نے کس عظیم خاتون دے لخت جگر نے میں قربان جاؤں پیارے پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے حضرت حذیفہ انہ دا نام رضی اللہ تعالی عنہ آندے نے کہ امی نال ایک دن میری ملاقات ہوئی تے میری ماں نے پوچھے حذیفہ پتر کدوں کو دا نبی علیہ الصلوۃ والسلام نو ملے ہیں حضور دی زیارت کدوں دی ہوئی ہے
کہنے لگے ماں جی کافی دیر ہی ہو گئی ہے تے حضور علیہ السلام کو جان دا موقع میسر نہیں آیا. ماں بڑی غصہ ہوئی, غصہ کیتا, عجیب آدمی ہے, نبی علیہ السلام تو تینوں تے چاہیے حضور نہ ملاقات روزانہ ہونی چاہیے. تے پیارے پیغمبر علیہ السلام دا غلام نبی دا صحابی کہنے لگے اچھا ماں جی پریشان نہ ہو, غصہ نہ کرو, میں اج جانا وا حضور دی زیارت بھی کرانگا تے تواڈے لئی بھی تے اپنے لئی بھی نبی کولوں دعا بھی کرواواں گا. سیانے اولاد, نیک اولاد, ماپیاں دی فرما بردار اولاد وہ جڑی ہے نا وہ ہمیشہ اپنا بھی خیال رکھ دے نے, ماپیاں دا بھی خیال رکھ دے نے. اور ویسے بھی نا اولاد نیک دعا کرو سارے دی اولاداں نو اللہ نیک بنا دے. اولاد نیک ہوئے اور ماپیاں والیو تے اولاداں والیو دوواں واسطے تسی ماں باپ ہو تے تانوں چاہیے کہ جدوں اپنے واسطے دعا کرو اولاد واسطے بھی ضرور دعا کریا کرو. کرو انہاں دے کاروبار واسطے, کرو انہاں دے رزق حلال واسطے ضرور دعا کرو, پر سب تو پہلا اولاد دی نیکی دی دعا کریا کرو, اولاد دے نمازی ہون دی دعا کریا کرو. اوے بچیو, اوے نوجوانوں, اللہ جے توفیق تے طاقت عطا فرما دے جدوں کتے رب کولوں دعا کرو اپنے واسطے ادوں کدی نہ کدی بڈھیا ماپیاں نو بھی یاد رکھ لیا کرو اور آکھیا کرو رب رحمہما کما ربیانی صغیرا. اپنی دعاواں چ اولاداں نو یاد رکھو, اولادو اپنی دعاواں چ ماپیاں نو یاد رکھو. جناب حذیفہ عرض کردے نے امی نہ پریشان ہو, وہ غصہ نہ کرو, میں آج ہی اللہ دے پاک پیغمبر دی زیارت واسطے جاواں گا. نتیجہ اے نکلیا آندے نے میں مغرب دی نماز اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے ادا کی تھی. میں پیارے پیغمبر علیہ السلام دے پیچھے نماز مغرب پڑھی اور میں تے کہا کرنا وا یار کیسے عظیم لوگ نے, کیسے خوش نصیب لوگ نے کہ جنہاں نو نمازاں پڑھن دا موقع ملیا تے مصطفیٰ دے پیچھے موقع ملیا. اونا دی عظمت اونا دی شان دے کے کہنے کہ جنہاں نے جمعہ مصطفیٰ دے پیچھے پڑے, جنہاں نے نمازاں آمنہ دے لال علیہ السلام دے پیچھے پڑیاں, اونا دی عظمت دے کے کہنے میرے پاک پیغمبر دے پیچھے نماز مغرب ادا کر دینے. آندے نے مغرب تو لے کے عشاء تک مسئلے مسائل لوگ پوچھ دے رہے. نبی علیہ السلام ارشاد فرمان دے رہا, آپ بیان فرمان دے رہا, عشاء دا وقت ہویا, میں عشاء دی نماز بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے ادا کیتے. عشاء دی نماز پڑھی فارغ ہوئے, سنتا پڑھی یا نماز تو فارغ ہو کے نا آمنہ دے لال علیہ السلام ٹر پیا تے میں بھی نبی دے پیچھے پیچھے ٹر پیا. مصطفیٰ ٹر پیا, میں بھی پیارے نبی دے پیچھے پیچھے ٹر پیا. تے حضور علیہ السلام نا آپ ذرا قدم روکے آپ فرماندے نے او کون ہے؟ حذیفہ ہے. سبحان اللہ, او حذیفہ ہے جی آقا میں حذیفہ ماں. آپ ہن حذیفہ نے اجے نبی علیہ السلام کولوں دعا دی اپیل بھی نہیں کی تھی, نبی علیہ السلام کولوں دعا واسطے درخواست بھی نہیں پیش کی تھی. اللہ اللہ تے پیارے پیغمبر علیہ السلام نے انی محبت دا اظہار فرمایا. میرے آقا فرماندے نے حذیفہ جی اللہ دے نبی, آپ فرماندے نے حذیفہ اللہ تیرے تے بھی رحم کرے تے تیری ماں تے بھی رحم فرمائے.
حذیفہ اللہ تیرے تے بھی رحم فرمائے. دعا نو نبی نے دعا دے دیتی ہے. اور دعا دین لگے بخل نہ کریا کرو, بخل نہ کریا کرو, بلکہ دعا دین لگے وافر دعا. تو کیڑا پلیوں کو شہ دینی ہے, دعا ہی کرنی ہے. قبول قبول اللہ نے کرنی ہو. دعا دے الفاظ کہن لگیا تے بخیلی دا مظاہرہ نہ کریا کرو. آمنہ دے لال علیہ السلام نے فراخ دلی نہ محبت نال آپ فرماندے نے حذیفہ تیرے تے بھی اللہ رحم فرمائے, تیری امی تے بھی اللہ رحم فرمائے. اور اگلی گل سنن والی جے. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے حذیفہ اج میرے کول ایک اللہ دا فرشتہ آیا ہے, بطور خاص اللہ دا ایک فرشتہ رب العالمین کولوں اجازت لے کے آیا. تے اجازت کا بھی لے کے آیا. اللہ مینوں اجازت دے میں تیرے نبی نو مدینے والی سرکار نو جا کے سلام پیش کراں. اسی ایتھوں ٹرنے اللہ کو دعاواں کرنے یا اللہ موقع نصیب فرما دے اسی کعبے چلے جائیے, اللہ موقع نصیب فرما دے اسی مسجد نبوی چلے جائیے, اسی روضہ رسول دے کھڑے ہو کے اوتھے جا کے پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اسی دعا کرنے روضہ رسول تے کھڑے ہو کے پڑھیے السلام علیکہ ایھا النبی, السلام علیکہ ایھا النبی. یعنی نبی تے درود بھی پڑھیے, نبی تے سلام بھی پڑھیے. اوے ایس حدیث تو پتہ لگ جا پیا کہ نبی علیہ السلام نو سلام پیش کرنے واسطے صرف اسی بے چین نہیں, آسمانہ دے فرشتے بھی بے چین نے. اللہ میں تیرے محبوب نو جا کے سلام پیش کرنا چاہنا. آپ فرماندے نے فرشتہ اللہ کولوں اجازت لے کے آیا, انہیں آ کے مینوں سلام پیش کیتا ہے تے نال دو گلاں دسیاں نے جیڑیاں میں تانوں دسنا چاہنا. نال میرے آقا نو دو گلاں دسیاں نے. کنیاں؟ دو گلاں میرے آقا علیہ السلام نو دسیاں نے. اے اللہ دے پیارے نبی جی, تواڈی بیٹی فاطمہ نو اللہ ذوالجلال نے جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے. اللہ نے تواڈی لخت جگر فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا دیتا. ایک تے دوسرے نمبر دے محبوب اسے ہی فاطمہ دے دو لال حسن تے حسین نو اللہ نے جنتی جواناں دا سردار بنا دیتا ہے. اس فاطمہ دے لال دے حضرت جناب حسن اور جناب حسین رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر علیہ السلام دے اہل بیت وچوں. اور ایک گل نوٹ فرما کے لے جاؤ, میرے پاک نبی دے اہل بیت دی شان اندر جیڑا ایک ذرہ گستاخی کرے مسلمان, میرے پاک پیغمبر علیہ السلام دی اہل بیت دی شان اندر کیویں ہو سکتا ہے کہ کوئی جناب حسن دی شان اندر گستاخی کرے, حضرت حسین دی شان اندر گستاخی کرے, سیدہ فاطمہ دی شان اندر گستاخی کرے, اور یا جناب حیدر کرار دی شان اندر معاذ اللہ گستاخی کرے. اور ساڈا ایمان ہے جڑا نبی دے صحابہ نبی دی اہل بیت دی شان
شان اندر گستاخی کرے اللہ میری توبہ ذرا اگے چلے آجے نبی علیہ السلام دا فرمان بھی نوٹ کر دے جایا جے آپ علیہ السلام دے دل وچ پیار کنا حسن حسین دا پیار کنا اپنے پیاری بیٹی فاطمہ الزہرا دا پیارے پیغمبر علیہ السلام فرمان دے نے جیڑا میرے اہل بیت خلاف زبان درازی کرے گا اللہ ضرور بر ضرور انہوں جہنم دے اندر داخل کرے گا اس واسطے بھول کے بھی خطے پیارے علی دی شان اندر پیارے حسنین دی شان اندر سیدہ فاطمہ دی شان اندر امہات المومنین دی شان اندر بھول کے بھی کوئی الفاظ اپنی زبان تو ادا کرن دی کوشش نہ کرنا پروانیوں قرآن دیو آؤ ذرا نوٹ کر دے جایا جے کس ماں دا لال کس ماں دا لخت جگر حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ کہ جنوں آمنہ دے لال جنتی عورتاں دا سردار آکھے آئے اور کون پھر جناب حسین نے میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن انج ساتھی نال نے صحابہ نال نے آقا تشریف لے جا رہے ہیں صحابی رسول آندے نے حضرت ابو یعلا اس روایت دے راوی نے آندے نے کہ اسی ہور بھی نال ساتھی سا ایک دعوت تے جا رہے سا سبحان اللہ تے نبی علیہ السلام نے صحابہ دے نال نے ایک گلی چسی داخل ہوئے تے سامنے ہو حضرت حسین آ رہے سا رضی اللہ تعالی عنہ حضرت حسین آ رہے سن تے نبی علیہ السلام عمر ہی بڑی تھوڑی سی آپ علیہ السلام دی جدوں وفات ہوئی ہے نا ادوں حضرت حسین دی عمر تقریباً 7 سال سی یعنی بڑی تھوڑی عمر سی پیارے پیغمبر علیہ السلام انج گلی چ داخل ہوئے ساتھی نال نے اگوں جناب حسین رضی اللہ تعالی عنہ آ رہے نے چھوٹے سارے بچے سرنا تے میں قربان جاواں پیار اپنا محبت اپنی اپنی پر حسین نال میرے پیغمبر دا پیار ہی کچھ نرالا ہے حسین نال نبی دی محبت ہی کچھ نرالی ہے حضور علیہ السلام انجنا پیراں پار جی میں بندہ زمین تے بہ جاندا ہے پیراں پار زمین تے بیٹھے انج نبی نے اپنے ہاتھ پھیلا لے تے حسین نو بلاندے نے بے میرے آقا انج اپنے ہاتھ پھیلا لے تے جناب حسین نو بلاندے نے بے تے حسین چھوٹے سن نا بچے سن بچے وڈیاں نال پیار محبت نال تانوں پتہ بچے گھراں چ وڈیاں نال انج کھیلدے نے جویں آپس کھیلدے نے حضرت صحابی رسول آندا حضرت حسن نو نبی علیہ السلام پھڑنا چاہندے نے حضرت حسن کدی ادھر نس جاندے نے کدی ادھر نس جاندے نے تے میرے آقا علیہ السلام حسن نو پھڑن لگدے نے پھر ادھر حسین ہو جاندے نے ادھروں حسین نو پھڑن لگدے نے تے ادھر دوڑ جا بالآخر پیارے پیغمبر علیہ السلام نے جناب حسین نو پکڑ لیا تے پھڑ کے ایک ہاتھ حسین دی ٹھوڈی تھلے حدیث پاک دے الفاظ نے ایک ہاتھ جناب حسین دی ٹھوڈی تھلے ایک ہاتھ جناب حسین دے سر دے پیچھے تے میرے پیغمبر نے قابو کر کے حسین دا بوسہ لے آئے میرے مصطفیٰ نے جناب حسین دا بوسہ لیا تے آسمان وال نگاہاں اٹھا کے فرماندے نے عرشاں والے ربا جیڑا میرے حسین نال محبت کرے سونیا تو بھی او دے نال محبت کری جیڑا پیارے حسین نال محبت کرے اللہ تو دے نال محبت کرے اور میں قربان جاواں کون جناب حسین رضی اللہ تعالی عنہ ایک دن حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ آندے نے سردیاں دیاں ٹھٹر دیاں ہویاں راتاں تو انو پتہ مکے دا موسم گرم ہے اور مدینے دا موسم نسبتاً سرد
مکے دا موسم جدو شدید گرمی ہوندی ہے اج دے دور چ بھی ادو زیادہ تو زیادہ اتنا ہی فرق پیندا کہ اے سی بند ہو جاندے نے یا پکھے بند ہو جاندے نے، مکے زیادہ سردی نہیں پیندی، لیکن مدینہ پاک دا موسم جیڑا او انج سمجھو جویں تواڈے پاکستان دا موسم ہے۔ بلکہ مینوں ایک دفعہ جان دا اتفاق ہویا، ہن تانوں پتہ ہے نیٹ دا دور ہے اور سائنس نے کنی ترقی کر لئی ہے۔ مینوں ایک دوست کہن لگا جی اس وقت مدینے دا درجہ حرارت اینا ہی ہے جنہ اس ویلے پاکستان چ گجرا والے دا درجہ حرارت ہے، یعنی پاکستان دا موسم تے مدینے دا موسم یعنی ایک برابر، سردی گرمی آن جانے نہ دا لگا رہندا ہے۔ حضرت اسامہ ابن زید فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو میں کسے ضروری کام واسطے ملن واسطے گیا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ بار تشریف لے آئے، میں قربان جاواں حضور علیہ السلام نے چادر مبارک اپنے اوپر اوڑی سے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نال میں گل بات کیتی، گفتگو کیتے، جو کہنا چاہتا سا کہہ لیا۔ واپس ٹرن لگا نا تے میں محسوس کیتا کہ جویں چادر وچ کوئی شے ہلدی ہے، چادر چ نا وہ شہر، میں آخیا حضور چادر بکل چ کی جے؟ تے آمنہ دے لال علیہ السلام نے انج بکل کھولی، ایک پاسے حسن نو چکیا تے ایک پاسے حسین نو چکیا ہے۔ نبی نے بکل کھولی، چادر کھولے، ایک پاسے پیارے حسن نو اٹھایا، ایک پاسے جناب حسین نو اٹھایا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پیارے حسن تے پیارے حسین نال اپنی محبت دا سونے اظہار فرمایا۔ پروانیوں قرآن دیو کون جناب حسنین کریمین نے جنہاں نو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اینا پیار اینیاں محبتاں نچھاور کیتیاں نے۔ آقا نماز پڑھ دینے پیر واہ قسمتاں والے اچیا نصیباں تے پاگاں والے تو انو اللہ نے کیسا کیسا موقع میسر فرمایا۔ میرے آقا علیہ السلام نماز ادا کر دینے پیر حضرت حسن تے جناب حسین میرے پاک پیغمبر دی کمر مبارک تے کھیلن ڈینے، نبی پیار نال اونا نو ذرا لامبے کیتا، پیار نال ذرا سائڈ تے کیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ اینا نو ہٹا کے سجدوں اٹھے۔ سپیکر دا انتظام بھائی، سپیکر دی آواز ٹھیک کرو، بس بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ، سپیکر دی آواز ٹھیک کرو، تھوڑا جا خیال رکھیا کرو، بیٹھ جاؤ جی بیٹھ جاؤ۔ ہاں جی توجہ فرمانا ذرا، بیٹھ جاؤ جی، جمعہ دا ثواب ضائع نہ کرو، توجہ میرے ور رکھو، سپیکر دی آواز سیٹ کر بھی، تو اینا بھی تھوڑا خیال رکھیا کرو۔ دوست کم از کم دور دراز دا سفر طے کر کے ہوندے نے اور اونا دے آن دا کو مول پان دی کوشش کریا کرو، اور اسی اونا دی کو خدمت نہیں کر سکتے، کم از کم سپیکر دی آواز دے اونا تک ضرور پہنچنی چاہی دیئے۔ میرے بھائیو میرے برادر آؤ ذرا غور فرمایا دے، آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ کون جناب حسین رضی اللہ تعالی عنہ، او عظیم ہستی تربیت جدی مصطفیٰ نے کی تھی، جنہ دی تربیت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمائی، اور کیسی عظیم تربیت۔ ساڈی بھی ایک تربیت ہے نا، انہیں ہاں پتر کوئی ایک گال کڈے نا تے کم از کم 10 تے ضرور کرنی چاہیے دیا۔ ساڈے کولوں اسی کسے دے گھروں لے کے کھانے ہاں، اسی کسے دے رعایا ہاں، اسی کسے دے بچے ہاں، اسی کسے دے غلام ہاں،
ایک دے بدلے 50 سنا دیں اسی آپ نبڑ لاں ایدکا بڑی مونجی ہو گئی ہے ماشاءاللہ ہاں زمینداراں دا موسم ہوندا مونجی پک گئی کنک پک گئی لے ہن پھر پچھلیاں کیتیاں دے بدلے لین دا ویلا آ گیا اوے آنا تربیت کرو او تربیت کرو جڑی محمد مصطفیٰ نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا حضرت حسین نو پتہ لگا رضی اللہ تعالی عنہ کہ کوئی بندہ انہاں نو بڑا برا کہہ رہا ہے اچھا بعض اوقات ایسا ہوتا ہے ایک تو ہوتا ہے نا کسی نال کوئی مخالفت ہوئے کوئی لڑائی ہوئے کوئی جھگڑا ہوئے کئی ایسے مخالف ہوندے نے جنہ دے بارے پتہ ہی نہیں ہوندا وہ کون نے کتھوں دے نے لیکن پتہ لگدا جو بڑے وڈے تواڈے مخالف نے کیوں مخالفت رب واسطے دا ویر رب واسطے دی مخالفت اللہ اللہ حضرت حسین نو پتہ لگ رضی اللہ تعالی عنہ کہ فلانا بندہ تانوں بڑا برا آندا ہے تواڈے خلاف بڑی زبان درازی کردا ہے اور پتہ لگدا پیا کہ معاف نہ کرن والے نبی دے نواسیاں نو بھی معاف نہیں کردے نہ معاف کرنے والے وہ تے نبی دے نواسیاں نو بھی معاف نہیں کردے تے گل اپنے اپنے ضمیر دی حضرت تانوں بڑا برا ہوندا تواڈے خلاف بڑی زبان درازی کردا فرمایا اچھا گھر گیا کھجوراں دا ٹوکرا چکیا سبحان اللہ کھجوراں دا ٹوکرا لیا او دے گھر چلے گئے وہ گھروں باہر آیا ویکھیا نبی دے نواسے نے کھجوراں دا ٹوکرا چکیا کھجوراں دا برتن اٹھایا جلدی نہ کہن لگا جناب خیریت ہی ہے سبحان اللہ تے حضرت حسین فرماندے نے تو میرے متعلق بری زبان استعمال کر کے اپنیاں نیکیاں دا تحفہ مینوں بھیجیا گل سمجھ آئی دے نہیں آئی کسے دا گلا کرنا کسے دی غیبت کرنا او گناہ اپنی جگہ مقصد اے وے کہ اپنیاں نیکیاں او دے کھاتے پانڈیا گناہ اپنی جگہ اپنیاں نیکیاں او دے کھاتے پانڈیا حضرت حسین فرماندے نے تو میرا گلا کر کے میرے متعلق زبان درازی کر کے اپنیاں نیکیاں دا تحفہ مینوں کلیا تے میں سوچیا بدلے جو کھجوراں دا تحفہ تینوں دے چھڑا اچھا ہن انج دا بندہ اگوں کوئی او دے خلاف جے او دے کوئی غیرت ہووے جے حیا دا کوئی مادہ ہووے جے او دے تھوڑی باتی بھی شرم ہووے تے اگوں اس بندے نو گال کڈے گا برا آکھے گا اور جن نے میری گال سن کے میرے نال انج دا سلوک کیتا کھجوراں لے کے گھر آ گیا اگوں بندے دا ضمیر ہی گوارا نہیں کردا اور میرے بھائی میرے برادر میں پہلا عرض کیتا ہے نا پیارے حسین یا نبی علیہ الصلوۃ والسلام دے گھر والے آپ دے نواسے تے آپ دیاں بیٹیاں انہاں دے بارے زبان نو حرکت دین دی کوشش نہ کرے آدے ایک آدمی ابو رجائے دا نام اے آندہ ساڑھے ہمسائے ایک بندہ آیا کوفے دے اندر تے آ کے گل پھیرو ہوئی ہے مخالفت برائے مخالفت آ کے مینوں کہن لگا پتہ لگ گئی کہ فاسق دا بیٹا فاسق ہلاک ہو گیا استغفر اللہ یعنی حضرت علی نو بھی نعوذ باللہ ثم نعوذ باللہ فاسق آکھیا تے حضرت حسین نو بھی فاسق آکھیا العیاذ باللہ کہن لگا کو پتہ لگ گئی فاسق دا بیٹا نعوذ باللہ فاسق اے بھی ہلاک ہو گیا ہے اللہ میری توبہ اللہ میری توبہ آندہ اجے اے الفاظ اے دی زبان تو ادا ہوئے سن اچانک دو بجلیاں لشکیاں اے دیاں اکھاں وچ آ کے وجیاں تے اللہ نے اینو ہمیشہ واسطے انیا کر دیتا ہے
آخرت نو تے جیڑا عذاب ہونا اللہ نے دنیا دے اندر بھی ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے۔ پروانیو قرآن دیو پیارے حسین دی ذات گرامی اللہ ذوالجلال دنیا دے اندر بھی مخالفانوں نشان عبرت بنا دیتا ہے۔ کل قیامت دے دن ذلت دے رسوائی تے انہاں دا مقدر ہے جدو پیارے حسین رضی اللہ تعالی عنہ آپ میدان کربلا دے اندر تشریف فرما سن، حضور علیہ السلام دا نواسا ہمت جرت دا پیکر جوان مردی دا پیکر آخر جناب حیدر کرار دا لخت جگر آخر سیدہ فاطمہ دا نور نظر پیارے حسین جدو میدان کربلا دے اندر سر ایک ایک کر کے سارے خاندان والے کو 72 افراد عورتاں تے مرد سارے پاکے 72 کو افراد بندے نے ادھر ابن زیاد بدبخت جیڑا ہے اپنے ساتھیاں اپنے فوجیاں نو بھیجیا ہویا ادھر جناب حسین اپنے 72 ساتھیاں نو بچے بھی شامل نے عورتاں بھی شامل نے بھتیجے بھی شامل نے جدے وچ بیٹے بھی شامل نے میدان کربلا دے اندر پیارے حسین تشریف فرمانے رضی اللہ تعالی عنہ حالات نظر جناب حسین دیے عجیب حالات بن چکے نے پیارے حسین اپنیاں اکھاں نال ویندے نے پے جوان بھتیجے نو دشمناں نے سینے دے اندر نیزے مار کے تلوار مار کے جام شہادت نوش کروا دیتا ہے پیارے حسین اپنیاں اکھاں نال ویندے نے پے اپنے بھتیجے نو آپ نے اٹھایا اپنے سینے نال لگایا آپ خیمے دی طرف تشریف لے جاندے نے خیمے دی دیوار دے نال جا کے لٹایا میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے دا حوصلہ تے ویکھنا کتنا بڑا ہے پھر ایک معصوم نکا جا بچہ علی اصغر پیارے حسین دا حوصلہ ویکھ ہمت ویکھ اللہ دی قسم داد دینے جناب حسین دے حوصلے نو انج سامنے بھتیجیاں دے لاشے پیانے سامنے بیٹیاں دے لاشے پیانے سامنے معصوم بچہ انج پیارے حسین نو خبراں ملیاں اے بلکدا پیا بچہ بلکدا تے ترسدا ہے پیا پیارے حسین سیرت نگار لکھ دے نے جناب حسین نے اس معصوم بچے نو اٹھا کے انج سامنے میدان دے اندر تشریف لے آوندے نے ایک ظالم ایک دشمن نے نشانہ بنا کے تیر مارے آئے اے تیر سیدھا اس معصوم بچے دے حلق وچ آ کے لگدا ایک ہلکی جئی معمولی جئی چیخ نکلی تے ہمیشہ ہمیشہ واسطے خاموش ہو جاندی ہے اللہ اللہ حلق وچوں خون دیاں تتیریاں نکلیاں میں سیرت دیاں کتاباں چ پڑھے آئے میرے پیارے حسین نے انج اے خون لے کے نا معصوم بچے دے جسم تے مل دیتا ہے تے نالے آسمان ول نگاہاں چوک کے فرماندے نے عرشاں والے عربا میں اپنی آخری نشانی بھی تیرے راہ وچ قربان کر دیتی ہے اللہ میں اپنی آخری نشانی بھی تیرے رستے دے اندر قربان کر دیتی ہے ایتھے ہی بس نہیں جدو حالات زیادہ سنگین ہوندے نے تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنی بہن نو بلاندے نے آواز دے کے فرماندے نے زینب ہاں ویر کی گل خیریت ہے وے فرماندے نے زینب
حالات بھی تواڈے سامنے نے، شہادتاں بھی تواڈے سامنے نے، پر زینب ایک گل یاد رکھی، صابر باپ دا صابر بیٹا ہے، صابر ماں دا صابر لخت جگر ہے، صابر نانے دا صابر نواسا ہے، واہ ویلا نہیں، رونا تونا نہیں۔ آپ فرما دینے زینب انج معلوم ہوندا ہے جویں میں اللہ دی رضا واسطے اپنی جان دین لگا ہاں، حالات نظر آ رہے ہیں تے زینب اگر میں میدان جنگ دے اندر شہید کر دیتا جاواں، زینب میرے تے رونا نہیں، واہ ویلا نہیں کرنا، اپنا گریبان چاک نہیں کرنا، اپنا چہرہ نہیں پٹنا، اپنے گریبان نو نہیں کھونا، اپنا چہرہ نہیں پٹنا، صبر کرنا اللہ دی رضا دی خاطر۔ بہن نو وصیتاں تے نصیحتاں فرما رہے ہیں، یار حوصلے دی گل لینا، ایتھے تے بیٹے نو بخار ود جائے تے باپ جیڑا او دے ہتھاں پیراں دی جان نکل جاندی ہے، ایتھے تے بیٹا سامنے پیا ہوئے تے ماپیاں دے ہوش بھول جاندے نے، باپ دے سامنے جوان بیٹے دا لاشا ہوئے باپ نو اپنے آپ دی ہوش نہیں رہ جاندی۔ کیڈا حوصلہ میرے حسین دا، بھتیجیاں دے لاشے پیا نے تے میں قربان جاواں انج بیٹے دا لاشا سامنے پیا تے حالت کی ہے، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بے آج صبر پیارے حسین دا اور اے ہے سبق جناب حسین دا، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین، جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین۔ آ پروانے ہو 10 محرم دا اج دا دن تاریخ اس بات دی شاہد ہے، 10 محرم الحرام دا دن جدن پیارے حسین اللہ پاک دے اس پاک پیغمبر دے نواسے تے غلام نو آپ دے اس صحابی نو ابن زبیر نے ہائے ابن زیاد نے اپنی بدبختی دا نشانہ بنایا، صرف اپنا پروٹوکول ودان واسطے، صرف اپنی واہ واہ کرن واسطے۔ پر گل پھر ایک نوٹ کر لو، نبی دے غلاماں نو دکھ دین والا آپ سکھ پا سکدا، آپ سکھ نہیں پا سکدا، او تے سمجھدا میں کامیاب ہو گیا ہوں، حسین دا خنوادہ میں ذبح کروا دیتا، میں کامیاب ہو گیا ہوں، میدان جنگ دے اندر حسین نو میں معاذ اللہ صفحہ ہستی تو مٹا دیتا، حسین دی گردن اڑا دیتی ہے، میں کامیاب ہوا نہیں اے کامیابی نہیں، اے تے ہمیشہ دی ناکامی ہے۔ بدبخت نے اپنی دنیا ویران کر لئی، اپنی آخرت ویران کر لئی، پتہ نہیں سی نا آندے نے جدوں پیارے حسین رضی اللہ تعالی عنہ آپ دا سر مبارک ایک تشت دے اندر ایک برتن دے اندر رکھ کے تے فخریہ انداز نال اے دے ظالم فوجیاں نے ابن زیاد دے سامنے لیا کے دربار چ رکھیا، اللہ میری توبہ، ابن زیاد نے ویکھیا برتن دے اندر جناب حسین دا سار مبارک پیا ہے، ہاتھ وچ ایک سوٹی ہے، ہاتھ وچ ایک چھڑی پکڑی ہے، آندا اے حسین جنوں آندے نے سب تو زیادہ حسین، سب تو زیادہ سونا، اے نبی نالے دی مماثلت، اے نبی نال رلدا ملدا ہے، اے پیارے پیغمبر نہ شکل میں، اے
حسین اللہ تنقید دا نشانہ بناندا نالے پیارے حسین دیاں دنداں تے آپ دیاں ہونٹاں تے ہولی ہولی سوٹیاں ماردا پیا چھڑی ماردا اے پیا تے انج مجمع دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ وڈیری جی عمر دا انس بن مالک کون جناب انس نے جنہاں نے 10 سال میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی صحبت دے اندر آپ دی خدمت دے اندر گزارے نے ایک نکرے لگ کے وڈیری جی عمر دا بابا حضرت انس بھی بیٹھے نے تے جدو انج دا منظر ویندے نے جنہاں نبی دی غلامی چ دن گزارے ہون انہاں نو ڈر خوف تے خطرہ نہیں رہ جاندا پاویں وڈیرے ہی نے کھڑے ہو کے فرماندے نے او ابن زیاد کیویں دیاں گلاں کرنا پیا حسین تے تنقید کرنا پیا او ابن زیاد اینا ہونٹاں تے اینا بلاں تے اینا دنداں تے چھڑیاں مارنا پیا او ابن زیاد اے کام نہ کر اینا بلاں تے بل رکھ کے چم دیا میں آمنہ دے لال نو ویکھے آئے ابن زیاد اینا زیادتی کر اینا ہونٹاں تے چھڑیاں مارنا پیا میں اپنی اکھاں نال ویکھیا آمنہ دے لال علیہ السلام اینا بلاں تے بول رکھ کے بوسے دیا کر دے سن پیارے حسین نو اج ابن زیاد سمجھ دا طاقت دا سر چشمہ میں اقتدار اج ساڈے کنٹرول تے قبضے دے اندر اللہ میری توبہ پر اس بدبخت نو پتہ ہی نہیں میرے نبی دے گھر والے نبی دے اہل بیت دا دشمن ایتھے بھی ذلیل قبر وچ بھی رسوا ہے میدان حشر دے اندر بھی رسوا ہوئے گا اللہ کدی دنیا دے اندر ہی عذاب دا نشانہ بنا دیندے نے اور سیرت نگاراں لکھیا اے ہوئی ابن زبیر اج جناب حسین دے سر مبارک دی توہین کرنے والا جناب حسین دے بلا مبارک دے سوٹیاں مارن والا آپ دے دندان مبارک دے چھڑیاں مارن والا ایک وقت آیا حالات بدلے حالات سدا ایک جیسے رہندے حالات سدا ایک جیسے نہیں رہندے ایک وقت آیا ابن زیاد دا سر کٹیا گیا انج کر کے لینا لگیا نے سراں دیاں ایدا سر کٹیا لوگ جڑے کھڑے نہ ویندے نے پے آندے نے پرا ہو جاؤ آگے آجے لوگ پریشان کون آ گیا تے آندے نے میں ویکھیا ایک ساپ آیا تے سیدھا ابن زیاد دے نک وچوں اندر داخل ہو جاندا آخرت نو تے جو ذلت اینا دا مقدر ہے وے او ہے ہی نہیں اللہ نے دنیا دے اندر بھی دکھایا ساپ آیا ابن زیاد دے نک تھانی اندر داخل ہویا تھوڑی دیر گزری تے باہر نکل آیا چلا گیا پھر رولا پہ گیا او آ گیا دے آندے نے میں پھر ویکھیا تے پھر او ہوئی ساپ آیا آ کے ابن زیاد دے نک دے اندر داخل ہویا کچھ دیر ٹھہریا تے پھر باہر 3 دفعہ مسلسل ایسا ہویا ہویا جے نو دفن نہیں کیتا گیا اللہ ذل جلال نے دنیا دے اندر ہی دکھا دیتا کہ میرے مصطفیٰ دے نواسے حسین دی گستاخی کرنے والا انہاں دی بے ادبی کرنے والا دنیا دے اندر بھی ذلیل و رسوا ہے آخرت نو بھی اللہ انہوں ذلیل و رسوا فرما دیں گے اس واسطے دوستو میرے آقا علیہ السلام دا پیارا حسین کہ جنہ دا خانوادہ اللہ نے اینا عظیم تے آلہ بنایا حسب بھی آلہ نسب بھی آلہ شان بھی آلہ مقام بھی آلہ اللہ جتھے اس پاک پیغمبر دے نواسے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے اور سانو انہاں دا قدر عزت اور انہاں دا احترام کرن دی توفیق نصیب فرما صدق اللہ العلی العظیم.